محبیلی بندن یہ مسجد کو آباد کی تھی پہ وہ ہر مہینے یک نہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کرویں دو یقین کرو کہ آخرت دا ایک بہت بڑا سمال ہے، بڑا سامان ہے۔ قیامت والے جہاڑے یہ چیزاں حسن جیرا بندہ اکسی کہ یار کاش میں دنیا بے کم سارے بندے چھوڑے وہاں صرف نبی دا میلاد کرے نہ رہے، کیونکہ اللہ رب العزت نے محمد عربی کو اینجا بنائے نہ دنیا دے اندر نبی دے بغیر گزارا ہے، نہ قبر دے اندر چھٹکارا ہے، نہ آخرت دے اندر گزارا ہے۔ اگر کوئی دنیا دے اندر صحیح معنی زندگی گزارنا چاہتے اللہ دی پسند دے مطابق تو والویوں کو نبی پاک دی محبت اپنا بڑی بوسی، اور اگر کوئی بندہ اپنی قبر دا سمال بناونا چاہتے تامی نبی دی سنجان پیدا تھی سی تا نبی دے میلاد دی وجہ کرتی سی۔ اگر کوئی بندہ چاہتے جیرے ویلے نفسی نفسی دی پکار ہوئے، ماں دھی کو چھوڑ ونجے، پیو پتر کو چھوڑ ونجے، ہوں حالت اندر بھی اگر نبی دے جھنڈے دے تلے شفاعت کوئی گھننا چاہتے تو نبی دا میلاد بنایا۔ دنیا دے اندر جیرے بندے دنال جتنا تیرا تعلق ہو سی اتنا وہ دنیا دے اندر تے کو فائدہ دے سی، لیکن جتنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنال تعلق ہو سی صرف دنیا جی فائدہ نہ تھی سی بلکہ دنیا جی فائدہ، قبر جی فائدہ، میدان محشر جی فائدہ، عالم آخرت جی فائدہ۔ اور نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دی ذات او ذات ہے کہ درود اسا محمد عربی دے بھیجے نو گناہ سارے معاف تھی۔ اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر ارشاد فرمائے اے لوگوں میں خدا بھی اپنے محبوب تے درود بھیجے نا، میرے یک کے فرشتے بھی محبوب کریم تے درود بھیجے نا، ایماندارو تسا بھی میرے محبوب تے درود بھی بھیجو، سلام بھی بھیجو۔ اور سونے نبی نے فرمائے جیڑا بندہ ایک دفعہ میں محمد عربی دے درود پڑھے، ایک دفعہ اللہ رب العزت ہوں دے لا گناہ معاف کر دیں دے، لا ہوں دے درجے بلند کر دیں دے، لا ہوں کو نیکیاں عطا کر دیں دے۔ ایک درود دی وجہ کنوں رب کریم ہوں دے اتے ترائے مہربانیاں کریں دے، ایک گناہ معاف کریں دے، دوجہ درجے بلند کریں دے، تریجہ ہوں دے نامہ اعمال دے اندر نیکیاں بدھا دیں دے۔ ایک کتنا میٹھا محبوب دا درود ہے، جیرے ویلے درود پڑھ دی لا شریک دنال تو بھی درود شریک تھی وے۔ درود محمد عربی صلی اللہ علیہ وسلم تے جیرے ویلے پڑھ دی میٹھے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمانے دلائل الخیرات شریف کتاب دے اندر درجے جیڑا بندہ دل دے نال میں محمد درود پڑھ دے، میں محمد اپنے کنے نال سننا قیامت علی جہاڑے پہلے ہوں بندے واسطے میں رب کنو شفاعت منگسا۔ اور سونے نبی نے ارشاد فرمائے جیڑی وستی دے اندر جیرے علاقے دے اندر میں مصطفیٰ دا ذکر تھی نہ پیا ہوئے، او میرا بھی ذکر تھی نہ پیا ہوئے، میرے رب دا بھی ذکر تھی نہ پیا ہوئے۔ مصطفیٰ دا ذکر خود خدا دا ذکر، مصطفیٰ دا قانون خود خدا دا قانون، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جربل ذکر کرے نہیں، رب کریم فرمے دے کہ اے بندہ بظاہر تا تو میرے مصطفیٰ محبوب دا ذکر کرے نا بیٹی، حقیقت دے اندر میں خدا دا ذکر کرے نا۔ یہ واسطے نبی دا میلاد منایا کر، نبی دے میلاد دے اندر برکتہ بھی ہیں، خدا دا رحمتہ بھی ہیں، دنیا دے اندر عظمتہ بھی ہیں، تیرے واسطے سعادتہ بھی ہیں۔ اور حضور دے میلاد مناون دی کتنا برکت تھی لیے، اگر تے وہ یقین نہیں اندہ نا ون پوچھ اممہ حلیمہ کنو، وہ آدھی ہے میرے گھر دے اندر ایک بکری ہے او بھی مریل، میں جو نوہ ہاں ایک لیلہ بھی نہ رجدہ ہاں، جیرے میرے حضور دی آمد تھئیے، نبی دی ولادت تھئیے، میرے آقا کو میں چاہتے آئیاں، اوہ بکری ہے جیک میں دو سارے برتن گھر دے بھر کی دیں،
حضرت بی بی حلیمہ سے آدھی محمد عربی پنگوڑے دے اندر ہیں حال زبان نال فرمانے اما حلیمہ اے تا تیرے گھر دے برتن ہیں یکے مکے دے برتن کٹھے کرا تیرے برتن مکوسن بکری دا کھیر نہیں مکدا اما حلیمہ آدھی ہے جیرے ویلے میں ڈاچی تے چڑھتے گئیاں میرے کنو ایک مہینہ پہلے او ٹر گن دائیاں سارے مکے دے سردارے دے بال چاہتے ہیں جیرے ویلے میں مکے پہنچیاں ڈاچی مریل ہے کہیں ویلے اٹھ دیئے بیٹھی دیئے تھک پوندی ہے کمزور نحیف ہے جیرے ویلے میں محبوب کریم صلی اللہ علیہ وسلم کو چاہتے آئیاں ایویں اڑ دی ودی ہے جیویں جہاز اڑدا ودا ہوندے جیویں کوئی پرندہ اڑدا ودا ہوندے حضرت بی بی حلیمہ سینڈ فرمیندی ہے میں جیرے ویلے لاچی گھنتے انہیں دائیں کنو لنکیاں جیرے میں کنو مکے دے وچ مہینہ پہلے ٹورتے آیا ہن انہیں آکے حلیمہ کیا تھی گئی لاچی کو کیا کھوئی اے لاچی او ہے یا بی ہے حضرت بی بی حلیمہ دیا غور نہ دیکھو سواری ہوئے سوار بدل گئے جیرے ویلے میں آئی ہم تکلی ہم آج میں میٹھے محبوب کو چاہتے ہوئے نہیں پہیاں دیکھو تو صحیح میرے محبوب دا رنگ دے دے یہ واسطے دوست اگر کوئی تیرے گھر دے اندر نکھے تکلیفیں پریشانییں بیماری نہیں ویندی علاج کر کر ہٹ گئی تھک گئی کہیں ڈاکٹر حکیم طبیب کو تیری مرض نہیں سمجھ آندی نبی دا میلاد بنا انشاءاللہ گھر دے اندر بیماریاں بھی ختم شفا ہی شفا تکبیر نعرہ حیدری جشن عید میلاد النبی حضور پاک صلی اللہ علیہ وسلم نے میلاد حالی کہنی تھا حضرت آمنہ رضی اللہ تعالیٰ نے فرمے دیئے کہ میں جیرے میرے حضور نبی کریم کو حالی پیٹ دے اندر چاہ میں کہیں رستے جو ٹوٹ دیاں دیوارہ بھی میں کو آجن اے آمنہ تو خوش نصیب عورتی دنیا کائنات دا محبوب تیری گود دے اندر آنا پہ حضرت بی بی آمنہ سے فرمے دیئے میں جو ہے کہ جارے مکے دے اندر کعبۃ اللہ دے اندر گئیاں کعبۃ اللہ دے اندر طواف کرن واسطے میں اتھا عبادت کرن واسطے جو گئیاں میں ایویں جٹھے کہ میں کعبہ ٹوڑتے میں آمنہ کنے ٹوڑتے آندہ حضرت بی بی آمنہ سے فرمے دیئے میں حیران تھی گیا میں سوچے شاید میں کوئی چکر نہ دے پہ ہوئے میری طبیعت کوئی مچلی نہ تھی دی پئی ہوئے حضرت بی بی آمنہ دیئے میں جو بہت تھیاں اتو آواز یہ اللہ رب العزت دی طرفوں اے آمنہ گھبرانا تیری طبیعت خراب کہنی کعبہ واقعی ٹوڑتے اے تیرے واسطے نہیں آنا پیا میرے محبوب محمد کو سلام کرنا تھا محمد ربی صلی اللہ علیہ وسلم دا میلاد بڑا برکتیں آلے اور بڑا عظمت آلے مگر منینا اوہے جیندہ نبی دنال تعلق ہو جیندہ نبی دنال تعلق ہے نہیں ہوندہ کیا تعلق نبی دنال محمد عربی صلی اللہ علیہ وسلم دی پیدائش تا دور دی گالے تیرے سارے گھر پتر جا پوے ایمان اللہ ہوں بال دے جامن دی خوشی ہوں دے پیو ماں کو تھی دیئے یا ہوں دے دشمن یا غیر کو تھی دیئے جیندہ تعلق ہوں دے ہوں بال دے نال خوشی بھی ہوں منے دے انہا مطلب ہے جو نبی دے جمن دے ہوتے اصلا جو سنی خوش تھی دوں اسادہ نبی پاک نال غلام آنا تعلق ہے اسادہ حضور علیہ السلام دے نال ایک تعلق ہے ادب دا اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال تعلق ہے تو میٹھا محبوب بھی فرمے دے میں بھی وفادار نبی ہاں تو ایک دفعہ میں کو یاد کر میں 10 دفعہ تے کو یاد کرے ترمذی شریف کی حدیث ہے میرے سونے نبی نے فرمایا تیرے میرے امتی ایک دفعہ میں کو آدھے یا رسول اللہ ایک دفعہ آدھے میں محمد ہوں کٹا دفعہ دا لبیک یا امتی لبیک یا امتی لبیک یا امتی اے میرا امتی حاضر تیرا کو جاتی میں تیرے
واسطے کرن کو تیار محمد عربی صلی اللہ تعالی وسلم دا میلاد منا تیرے مال دے اندر برکت تیری اولاد دے اندر برکت تیرے گھر دے اندر برکت تیرے کاروبار دے اندر برکت تیری عزت و آبرو دے اندر برکت اگر کائنات دے اندر برکت تے رحمتہ چاہنی تو من نبی دا میلاد نہ چکایا کر نبی دا میلاد گھر گھر دے اندر منا تاکہ محمد عربی صلی اللہ تعالی وسلم دا ذکر خیر تو اتھا کرے فرشتے نامہ اعمال دے اندر درد کریں قیامت